آلہ الطیبین واصحابہ الطاہرین اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید بسم اللہ الرحمن الرحیم کل نفس ذائقۃ الموت قال اللہ تبارک و تعالی فی مقام آخر ما آتاکم الرسول فخذوه وما نہاکم عنہ فانتہوا صدق اللہ مولانا العظیم قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم انا خاتم النبیین لا نبی بعدی قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم من سب نبیا فاقتلوه او کما قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سیأتی زمان علی امتی یفرون من العلماء والفقہاء فیبتلیہم بثلاث یسلط اللہ علیہم سلطانا ظالما ويرفع البركة من كسبهم ويخرجون من الدنيا بغير الإيمان أو كما قال النبي صلى الله عليه وآله وسلم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محبتنا درود پڑھو اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد معدن الجود والكرم وعلى آلہ واصحابہ وبارک وسلم الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلى آلک واصحابک یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا جد الحسن والحسین وعلى آلک واصحابک یا سیدی یا خاتم النبیین یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننی فی بحر ہم مغرق خذ یدی ساحل لنا اشقالنا بندہ پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تاب اولاد علی مذہب حنفی ادارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی صدیق اکس حسن کمال محمد است فاروق ذل جاہ جلال محمد است عثمان ضیاء شمع جمال محمد است حیدر بہار باغ خصال محمد است صلی اللہ علیہ وآلہ وسلم درود پاک ذرا اونچا پڑھو چا صلی اللہ علیہ وآلہ وسلم بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہیں بدلا جائے گا ہے قول محمد قول خدا فرمان نہیں بدلا جائے گا اور کوئی بن گیا رونق پکھیاں دی کوئی چھوڑ کے شیش محل چلیا کوئی پلیا ناز تے نخریاں وچ کوئی گرم ریت تے تھل چلیا کوئی بھول گیا مقصد آمن دا تے کوئی کر کے مقصد حل چلیا غلام فریدہ اتھے سب مسافر نہیں کوئی اج چلیا کوئی کل چلیا تمام تعریف تمام حمد و ثنا اللہ تبارک و تعالی دی ذات بابرکات دے واسطے جو خالق کائنات بھی ہے تے مالک شش جہات بھی اللہ جل وعلا دی حمد و ثنا تو بعد حضور نبی اکرم شفیع امم رسول محتشم نبی مکرم اللہ دے پیارے امت دے سہارے رب دے محبوب دانائے غیوب مالک رقاب امم فخر عرب و عجم والی کون و مکان سیاہ لا مکان سید انس و جان سرور لالا رخاں نیر تاباں سرنشین مہوشاں ماہ خوباں شہنشاہ حسینہ تتمہ دوراں سر خیل زہرہ جمالا جلوہ صبح ازل نور ذات لم یزل باعث تکوین عالم فخر آدم و بنی آدم نیر بطحا رازدار ما اوحا شاہد ما طغا صاحب علم نشرہ معصوم آمینہ احمد مجتبہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ دے اندر ہدیہ درود و سلام عرض کرن تو بعد واجب الاحترام ذویل احتشام معزز و محتشم برادران اسلام مقتدر مہمانان ذی وقار حضور علیہ السلام دے تمام غلاموں السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ دعائے اللہ تبارک و تعالی سارے بھائی
محمد غلام مصطفیٰ صاحب دی آخرت دی منزلہ آسان فرماوے، اللہ انہاں دی قبر کو جنت دا باغ بناوے، نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم دی شفاعت نصیب فرماوے، تے اللہ تعالیٰ مرحوم کو حضرت سیدنا امام حسن و حسین سرکار رضی اللہ تعالی عنہما دے کچہری غلامہ دی کچہری دے اندر جنت وچ اعلیٰ عرفہ مقام نصیب فرماوے، تے انہاں دے لواحقین کو اللہ صبر جمیل عطا فرماوے۔ یقیناً جوانی دے اندر دنیا تو رخصت ہونا لواحقین واسطے محمد صدمہ ہوندے، اللہ تعالیٰ صبر جمیل اسا سارے کو عطا فرماوے، تے اللہ اسا سارے دا خاتمہ ایمان تے فرماوے۔ اس مختصر دے وقت دے اندر آپ احباب دے سامنے نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم دی فرامین دے وچوں 2 حدیثاں میں آپ دے سامنے پڑھنا چاہساں۔ دعا کرو اللہ تعالیٰ سا کو سونے محبوب دے فرمان دے مطابق زندگی گزارن دی توفیق عطا فرماوے۔ مسلمان واسطے سب تو پہلی ہدایت والی چیز اللہ دا قرآن ہے۔ اصل چونکہ مسلمان ہے تے اللہ دا کرم ہے کہ ایسا مسلمان ہے، اللہ دا لاکھ تے کروڑ شکر ہے کہ اللہ نے ساکوں غیر مسلم نہیں بنایا بلکہ ساکوں اپنا بھی منن والا بنایا سی تے اپنے پاک محبوب دا بھی منن والا بنایا سی۔ تے یہ ایمان دی جڑی دولت ہے نا، یہ سب تو قیمتی دولت ہے۔ دنیا دیاں دولتاں اون ویلے تک بندے دے نال ہونیاں جے ویلے تک بندہ زندہ ہوئے، تے جے ویلے بندے دی اکھ بند ہوندی ہے دنیا دی ساری دولت جاہو منصب ٹھاٹ باٹ سب کو جتھے ہی رہ ویندے، تے جڑی دولت سارے نال قبر وچ بننی ہے او دولت ایمان ہے۔ ایک شخص کو دنیا دا بڑا مال و دولت ہوئے، زمیناں تے جاگیراں ہوون، ہر ایک سکھ ہوئے، لیکن ایمان نہ ہوئے، اون بندے کو ود کے دنیا دے اندر غریب کوئی نہیں۔ تے ایک بندے کو دنیا دا بھاویں کچھ بھی نہ ہوئے، ایک وقت دی روٹی کھاندے دوجے وقت دا کوئی نہیں پتا ملتی بھی ہے یا کوئی نہ، اندے کو بھاویں اعلیٰ قسم دے لباس نہیں، جھونپڑیاں دے اندر زندگی گزرے دے، بھاویں زمانہ نہیں بھی جاندا، اگر اندے دل دے اندر ایمان دی دولت موجود ہے، ان زمانے سب تو بڑا امیر ہوئے جندے کو ایمان دی دولت ہے، کیونکہ ساریاں دولتاں فنا ہو گئے سن لیکن ایمان دی دولت ساری قبر کو بھی روشن کرے سی۔ ساریاں دولتاں اتھا وانڈ کے لوگ کھا گئے سن لیکن جڑی ایمان دی دولت رب نے ساکو عطا فرمائی ہے نا، تے اے بہت بڑی دولت ہے۔ ایمان دی فکر کر، یہ دنیا دی دولت دی خاطر تاسا کیا کچھ کرنے ہیں، کتنے پہرے دار بھی لوینے ہیں، کتنے سیکیورٹی کیمرے لوینے ہیں دنیا دی دولت واسطے، تے ایمان دے اتے جڑی ڈاکو ڈاکا حملہ کرن واسطے آوے تے وہ ایمان دی دولت کو بچاؤن واسطے کیا کیتی بیٹھے ہیں؟ اس واسطے ایمان دی دولت کو اگر بچاونے وے تا آؤ اللہ دے قرآن نال جڑ بنجو، اگر ایمان دی دولت بچا کہیں جہان تو ورنہ چاہندے وے تا آؤ پاک محبوب دے سونے فرمان دے مطابق زندگی گزارو۔ حضرت مولا کائنات علی المرتضی شیر خدا حیدر کرار آپ تشریف فرما ہیں، حضور علیہ السلام قرب قیامت دے فتنیاں دا ذکر فرمیدے بیٹھے، سرکار نے فرمایا اے بھی فتنہ ہو سی، فلاں فلاں فتنے ہو سن۔ مولا علی نے عرض کیتا یا رسول اللہ انہاں فتنیاں کو بچن دا کیا طریقہ ہے؟ تو آنے تے میرے آقا و مولا سارے پڑھو جا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا انہاں فتنیاں تو بچ سی وہ جڑا اللہ دے قرآن نال جڑ دے سی۔ تو قرآن سارے واسطے دنیا آخرت دے اندر ہدایت دا سرچشمہ ہے۔ قرآن مجید دے ہر ایک لفظ دے اندر اللہ تعالیٰ نے وہ نور رکھے جڑا مسلمان قرآن دے نال جڑ دے سی، وہ دنیا جی بھی سوکھا راسی تو دی قبر بھی روشن کی دے۔ بلکہ ایک روایت میرے ذہن چاندی پئی ہے، حضور اسلام نے ارشاد فرمایا جڑا مسلمان روزانہ رات کو سمجھ تو پہلے سورہ ملک دی تلاوت کر کے سمجھے، 29 پارے دی پہلی صورت ہے، تقریباً 4 تو 5 منٹ لگ دیں۔ میں کہ موبائل واسطے تے 2 گھنٹے سارے کو ہیں، دوستاں تے یاراں دے نال گپاں مارن واسطے سارے کو بڑا ٹائم ہے، لیکن اگر رات کو سمجھ تو پہلے قرآن مجید کو 4 تو 5 منٹ دے کے سمجھی نا تو حضور فرمایا وہ اتنا خوش نصیب ہو سی جڑا روزانہ سورہ ملک پڑھ کے سمجھے، وہ جے ویلے مرسی مرنا تا ہے نا جی ایک دیوار یہ تو ہمیشہ طرح ہونے کوئی نہیں سے تے اے کوئی نہیں پتا اے آمن والی رات پتہ نہیں زمین دے اتے ہے کہ اندر ہے، کوئی نہیں پتا ہی مجمع دے وچوں میں سمیت اگلا جنازہ کہندا پڑی جنے، کوئی نہیں پتا اگلا اعلان کہندا تھیوڑے، لیکن یاد رکھو اگر اے زندگی ضائع لگی گئی، اے زندگی اساں ان کو اپنی غنیمت سمجھ کے جناب والا اپنی آخرت دی تیاری نہ کی تھی تا دنیا دوتے عمر دا کیا فائدہ ہا؟ تا اے تا آئے ہیں لگے ویسوں کامیاب او ہے جڑا دنیا تے آئے اتھا رہ کے اپنی قبر و حشر والی زندگی سوکی بنا گئے۔ سرکار صلی اللہ علیہ وسلم فرمایا جے ویلے بندہ مرسی تے مرن تو بعد
اگر سورہ ملک روز پڑھ کے سمجھا ہا 4 تو 5 منٹ اللہ دے قرآن کو دیندا ہا قرآن دے نال محبت ہاسی کھول کے پڑھدا ہا اگر پڑھ نہ سکدا ہا اپنے کہیں دوست کو آدھا یار تو میں کو سورہ ملک سنا جا زیادہ نہیں تو عشاء دی نماز مسجد جان کے پڑھ کے نماز تو بعد امام صاحب کو آدھا امام صاحب اسا سارے ہے بیٹے صاحب کو سورہ ملک سے سنو جا اگر ای انداز دے نال رات کو 4 تو 5 منٹ کٹ کے قرآن دی تلاوت کر کے یا سن کے من کے سمجھا ہا حضور نے ارشاد فرمایا صلی اللہ علیہ وسلم نے جے ویلے وہ بندہ فوت تھی سی لوگوں کو قبر تک بعد گھن کے ویسن ان کی سورہ ملک قبر پہلے کی بیٹی ہوتی اگر عذاب سر والے پاسوں پیر والے پاسوں سجے کھبے اتو تلو جنوں بھی عذاب او میت دے نیڑے آون پوسی اے قرآن دی سورہ ملک کو آخر سی خبردار اسا بے وفا تھوڑی ہے ایسے ایدی یاری ہے سارے نال اسا کوئی بے وفا سنگی تھوڑی ہے کہ آج اسا قبر دے اندر بے وفائی کروں نا یہ سارے نال تعلق جوڑ کے رکھیا ہا تے آج قبر دے اندر ایدے نال وفا کرنے دا موقع ہے اے عذاب میں سورہ ملک ہاں ایدی میرے نال یاری ہے روز پڑھ کے یا سن کے سمجھا ہا آج خبردار تے کو مجھے نیڑے نہیں وجن دیولا وہ ایک سورت ملک بندے کو عذاب تو بچا گنسی تے جنہیں سینے دے اندر قرآن ہوئے جنہاں سویرے شام قرآن دے مطابق زندگی گزرندہ ہوئے کتنے خوش نصیب لوگ ہیں وہ لوگ چلو اتنا بھی روایت سناما چاہ ہندوستان دے اندر پاکستان بڑھن تو قبل ایک مسلمان دا انتقال ہویا توجہ میں آپ دی طرف چاہساں کیونکہ وقت مختصر ہوں دے جرا رہتا گئے ٹائم انشاءاللہ ہوں دے گفتگو سمیٹنی ہے قرآن دے نال جا کو پیار ہے اللہ ہوں دے کرم کتنا فرمے دے تے الحمدللہ سا گناہگار جے بھی ہے لیکن قرآن نال پیار ہے سارے کو ہے نا جی اللہ اسا سارے کو قرآن دے مطابق زندگی گزارن دی بھی توفیق دے ہندوستان دے ایک مسلمان دا انتقال ہویا ان دے رشتہ داراں نے کو چاہتا جنازہ پڑھ کے کو قبر دے اندر دفناون لگے تے جس ویلے دفناون والا تلے اندر بندہ جڑا اتریا کھڑا ہا اوندا بازو لگے نال علی قبر دے دیوار دے اوتے پردہ بڑا باریک بچہ کھڑا ہا انہاں کو اندازہ نہیں ہویا او نال علی قبر سوراخ تھی گیا تے نال علی قبر دا منظر او بندہ اکھاں نال لہدا کھڑا جڑا میت کو دفناون گیا کھڑا اکھاں نال لٹھا جو سی تے ان قبر دے اندر گلاب دے پھول کھلے کھڑے ہیں قبر دے وچ جنت دی خوشبوواں ہن ٹھڈیاں ہواواں ہن سنتے تا ہے کہ قبر جنت دا باغ بن گئی ہے لیکن جڑا اکھی نال دیکھ آیا ہوے نا وچ او کو زیادہ یقین تھیندے سنن دی بھی کیفیت ہے یقین تھی ویندے لیکن دیکھن والے کو زیادہ یقین تھیندے جے ویلے وہ شخص نے اکھاں نال ڈٹھا کہ سن دے ہاں سے سارے حضور فرمایا ہا کہ قبر بھی جنت دا باغ بن دی ہے قبر دے اندر بھی ٹھنڈیاں ہواواں ہونی ہیں قبر دے اندر بھی جناب والا خوشبوواں آ سکدی ہیں بندہ سوچے دے کیویں آ سکدے ہیں چدارو بند ہوندی ہے لیکن جے ویلے اس شخص نے اپنی اکھاں دے نال ان قبر دے اندر گلاب دے پھول ٹھنڈیاں ہواواں تے خوشبوواں ڈٹھیاں نا تو لوگوں کو سنے دے آؤ لوگوں تو کو دکھاواں اسا سن دے ہاں سے قبر جنت دا باغ ہوندی ہے دیکھو ہی قبر والے دی قسمت مرنا تا ہر کہیں ہے سارے مجمع نے وہ قبر دا مشاہدہ کیتا ٹھڈیاں ہواؤں محسوس کیتیاں خوشبوؤں بھی تے گلاب دے کھلے ہوئے پھول بھی اکھاں نال لٹھے اپنے مردے کو دفن کیتا جلدی جلدی دفن کر کے واپس لگے گئے اور پوچھنے ودن یارے بندہ کون ہا جنی قبر دے اندر گلاب دے پھول ہاں جنی قبر جنت دا باغ ہے پوچھ دے المختصر ایک گھر تک انہوں دی رسائی ہوئی من کے دروازہ کھٹکایا اماں جی باہر نکلیاں اماں جی کو پوچھ دیں اماں جی وہ فلاں قبر والا تمہارا کیا لگ دے وہ آخر لگی کہ شوہر ہے میرا لوگ آج پوچھن آئے کھڑے ہیں اکھاں نال دیکھ کے ہے تیرے شوہر دی قبر ہے گلاب دے پھول کے لیے کھڑے ہیں اما ساکو بھی رساویں ہاں تیرا شوہر کیا کریں دا کوئی اسا بھی نیک عمل کروں مرنے تا اسا بھی ہے اے نہ ہوئے کہ جناب والا قبر دے اندر بن کے پیچھے پچھتا دے پہ ہوں قبر دے اندر عذاب ایک مبتلا تھی ہوں کوئی ساکو بھی تے رساویں ہاں تیرا شوہر کیا نیک عمل کریں دا اما جی آخر لگی میرا شوہر ان پڑھا دیکھ کے بھی قرآن نہ پڑھنا جان دا لیکن 5 وقت دی نماز پڑھ دا تے نماز پڑھن تو بعد فجر دی نماز تو بعد جے ویلے مسجد مسلمان بہ کے قرآن دی تلاوت کریں دے ہن نا چنگا زمانہ ہا اساں بھی چھوٹے ہوندے رہدے آسے مسلماناں کو وقت ہوندا ہا قرآن پڑھن دا لیکن اج تا نماز بھی اوکھی پڑھی دی اگر نماز بھی پڑھی ونے تے کئی بندے دعا تو پہلے اٹھ کے ویندے پوندے اج وہ ماحول آ گئے چنگا زمانہ ہا کہ سارے جتنے بھی نمازی بزرگ ہوندے ہیں وہ نماز فجر تو بعد اللہ دے گھر وچ بیٹھ کے قرآن دی تلاوت ضرور کریں دے اللہ سب کو بھی یہ ساتھ کا نصیب کرے اوما جی آخر لگی کہ فجر دی نماز تو بعد مسجد دے اندر بیٹھ کے جے ویلے سارے مسلمان قرآن پڑھ دے ہن میرے شوہر کو چونکہ دیکھ کے پڑھنا نہ آندا تے اٹھ کے اتھو لگا آندا دل اداس کاش میں بھی قرآن پڑھ سکدا ہوندا
کاش میں بھی اللہ دے قرآن دی تلاوت کرنا جاندا ہوندا. ای دکھ دے اندر آوے ہا گھر دے اندر رکھیا ہویا قرآن چاہندا ہا, قرآن کو چاہ کے کھلیندا ہا, پڑھنا تا نہ آندا سی, ہر لین دے تے انگل پھیریندا ہا, تے انگل پھیر کے ایویں اتے دیکھ کے آدا یا اللہ اے بھی سچ ہے, اے بھی سچ ہے, اے بھی سچ ہے. ایویں آدھا آویندا, تھوڑی دیر آدھا بھی ہا کھڑا تے روندا ہی ہا کھڑا. ای دکھ کے کاش پڑھنا جاندا ہوندا. عرض کہندا مالک میں کو نہیں پتا کیا لکھیا پہ, لیکن جو لکھیا پہ سچ لکھیا پہ, جو لکھیا پہ حق لکھیا پہ. بس ایندا ایو عمل ہا. ای عمل دی برکت دے نال اللہ تعالیٰ نے اودی قبر کو جنت دا باغ بنا دیتا. تے جیڑا صرف قرآن کو حق تے سچ مننے چا, دل و جان دے نال اللہ دی سچی کتاب چا مننے کہ دے اندر جو کچھ لکھیا پہ حق تے سچ لکھیا پہ, اللہ اودی قبر وچ بھی او کوئی جنت دا باغ بنے دے جے سینے وچ قرآن دی آیتاں محفوظ ہوے. دیکھو قرآن پڑھنا آندا ہوے, اس واسطے قرآن دے نال جوڑ کے رہو. فتنہ تو بچنے وے, عذاب تو بچنے وے, دنیا آخرت بھی اگر کامیابی چاہیے دیے تو اللہ نے ایک سونی کتاب قرآن سے کو عطا فرمائیے. کہ اس قرآن دے اندر اللہ رب العالمین نے ایک پیغام دیتا. ارشاد فرمایا ما آتاکم الرسول فخذوا وما نہاکم عنہ فانتہوا. ارشاد فرمایا جو کچھ تو آکو میرا حبیب دیوے گھن گنائے, جڑی شے تو میرا حبیب تو آکو روکے اندے کو رک بجائے. اور اس حوالے نال ای قرآن دے پیغام دے وچوں میں سونے محبوب صلی اللہ علیہ وسلم دا ایک فرمان مسلمانوں دے سامنے پڑھنا چاہتا کہ قرآن نے فرمایا کہ جو کچھ حضور دیوین گھن گنو, جیڑی شے تو حضور منع کرن رک ونجو. سرکار نے سگو کیا دیتا, کیا منع کیتا, بڑی لمبی تفصیل ہے. اس حدیث پاک دے اندر حضور علیہ السلام نے 5 بندیاں دا ذکر فرمایا. سبحان اللہ. انہاں 5 بندیاں دا ذکر کر کے تے گفتگو ختم. سرکار صلی اللہ علیہ وسلم دے صحابین حضرت عمر بن میمون رضی اللہ تعالیٰ عنہ, آپ فرمائیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اغتنم خمسا قبل خمس. سرکار فرمایا 5 چیزیں کو 5 چیزیں تو پہلے غنیمت سمجھ گلو, انہاں دی قدر کرو. کیڑیاں چیزاں؟ سب تو پہلے حضور اسلام نے فرمایا شبابہ کا قبل حرمی کا, اپنی جوانی کو بڑھے پہ تو پہلے غنیمت سمجھ گلو. یہ ولا مڑ کے نہیں ملنی. جنہیں جوانی دی دہلیز جو گزر کے بڑھے پہ دی دہلیز تے قدم رکھی بیٹھیں, اے تو انہاں کو پتا ہو سی نا. ہاں جے اگر اللہ نے تے کو جوانی دیتی ہے, اپنی جوانی دے اندر عبادت دا مزاج بڑھا. ایک جوانی ساکو بھی آئی ہے, ایک جوانی محمد بن قاسم کو بھی آئی ہے, جس جوان نے 17 سال دی عمر اپنی بھیڑ دی عزت بچائی ہے. تے ہندو ڈاکو راجہ داہر دی فوج دینا ٹکر گھن کے ایک بھیڑ دی آواز تے لبیک آگ کے جنا 1000 میل دا سفر کر کے آیا. ایک جوانی ساکو بھی آئی ہے, ایک جوانی سلطان صلاح الدین ایوبی کو بھی آئی ہے, جنہیں مسلمانوں دے اصل ہیرو ہیں, جنہوں نے تلوار دے زور تے فلسطین کو آزاد کروایا ہا تے محمد عربی دے دین دے جھنڈے بیت المقدس دے لہرا دیتے ہیں. آج ولا فلسطین کہیں سلطان صلاح الدین ایوبی دا منتظر ہے. ایک جوانی ساکو بھی آئی ہے, تے ایک جوانی کربلا دے شاہ سوار امام علی اکبر کو بھی آئی ہے, جنہوں نے 18 سال دی عمر دے اندر اپنی جوانی کو اللہ دے دین دے قربان کر دیتا ہا. ظالم دے سامنے گردن نہ جھکائی ہے. تے ساکو اج بھی وہ زمانہ یاد ہے جنہاں میدان کربلا دے اندر امام علی مقام 72 لاشاں چاہ کے کھڑے ہم تھے. تے جنہاں اپنی واری آئی نا, میرے پاک امام نے اے نہیں آکھا کہ میں کو انہاں کو دفناواں دیو تو ولا آساں. آپ فرمایا ہن میری واری ہے تو میں بھی خوشی خوشی آندا پیاں. تے جے میرے حضرت علی اکبر شہزادہ علی اکبر 18 سال دی عمر دے اندر امام حسین دی بارگاہ دے اندر عرض کھڑے کرنے, ابا حضور اور میں کو بھی اجازت دیو. بڑا مشکل ہوندے حضرت, ایک جوان بیٹے دی میت کو چاونا کتنا مشکل ہے. اے بڑھے پیو کو کوئی پوچھے جنہ جوان بیٹا دنیا تو رخصت ہوئے, لکھا سلام نہ کرو امام حسین کو. واہ حسین تیرے صبر کو سلام, واہ حسین تیری عظمت جرت بہادری کو سلام, واہ حسین تیری ہمت حوصلے کو سلام کہ اتنا لاشاں آپ خود کٹھیاں کر کے رکھی کھڑے ہوئے, لیکن وقت بھی میدان دے اندر ڈٹ کے کھڑے ہوئے. کہیں ظالم دے جناب والا آگو گردن نہیں پہ چھکے دے. ظالم یزید چاہتا ہا جنہیں سارے میں کو حکمران مان گی دن, امام حسین بھی میں کو حکمران مان گی دے, لیکن امام علی مقام فرمایا سر ظالمہ کو حکمران کو نہیں منے دے ہوئے. امام علی مقام فرمایا مار کر سکتے ہیں, پتر دے سکتے ہیں, بھنیجے تے بھتیجے چاہ دے سوں, لیکن ظالم دے ہاتھے سارے ہاتھ نوے سی. ہاں ظالم دے ہاتھ نوے سی. کیوں؟ وہ دی وجہ ہے حضور اسلام نے فرمایا ہا اگر کوئی بندہ جان کے ہوئے کہ بندہ ظالم ہے, اندھے کٹھے ٹور پائے, من مشا ما ظالم فہو یعلم انہو ظالم,
وہ کو پتہ ہاں کہ بندہ ظالم ہے، لیکن دنیا دی کہیں مجبوری کو دیکھ کے ظالم نال ٹر پے، کوئی مجبوری حاسی، کوئی معاملات ہن، کوئی دنیا دی خاطر ظالم دے نال ٹر پے، وَهُوَ يَعْلَمُ أَنَّهُ ظَالِمٌ۔ سرکار صلی اللہ علیہ وسلم فرمایا کو پتہ ہاں کہ ہے بندہ ظالم، لیکن وقت بھی ٹر پے تو کہیں مولوی یا پیر یا مفتی کو فتوہ لاون دی لوڑ ہی نہیں۔ سارے آقا مولا صلی اللہ علیہ وسلم خود فرما گئے فقد خرج من الاسلام، جڑا بندہ ظالم دے ظلم تو واقف ہونے، ظالم دے نال ٹر پے، او کو تقویت دیتی سی، حضور فرمایا او دا اسلام دے نال کوئی تعلق نہیں۔ دعا کرو اللہ تعالیٰ سا کو ظالمہ تو بچاوے، حق دے راہ تے چلن دی توفیق عطا فرماوے۔ تے گفتگو سمیٹا سرکار نے ارشاد فرمایا 5 چیزیں کو 5 چیزوں تو پہلے غنیمت سمجھو۔ سرکار فرمایا شباب کا قبل حرم کا، اپنی جوانی کو بڑھے پہ تو پہلے غنیمت سمجھ گنو۔ یہ جوانی بڑی قیمتی ہے، اس جوانی دے اندر اللہ دی عبادت دا مزاج بڑھا۔ مسلم شریف دی حدیث ہے، حضور نے ارشاد فرمایا جڑا جوان جوانی دے اندر اللہ دی عبادت کرے دے، قیامت دے نوار اللہ دے عرش دے سائج کھڑا ہو سی تے جنت دا مستحق ہو سی۔ دوسرے نمبر دے سرکار فرمایا صحت کا قبل سقم کا، اپنی صحت کو بیماری آمن تو پہلے غنیمت سمجھ گئے۔ جنہ تک بندہ تندرست ہو دے نا تو وہ کو صحت دی قدر نہیں ہوندی۔ جنہ دی اکھاں کوئی نہیں انہاں کو بن کے پوچھ اکھاں دی قیمت کیا ہے۔ جنہ دی اکھاں ہیں نو تا آدم میں کھلے نے دس دی پئی ہے، جنہ اے نعمت زائل تھی دی ہے۔ قدر نعمت زوال نعمت تو بعد مل دی ہے، جہاں ویلے تک نعمت موجود ہوئے بندہ بے قدری کرنے دے ودا، تے جہاں ویلے وہ نعمت چھگیج وجے پیچھے بندہ ہائے ہائے کرنے دے ودا۔ تے حضور اسلام نے سب کو پہلے فرمایا کہ اپنی صحت کو بیماری آمد تو پہلے غنیمت سمجھ گئن، اے نہ ہوئے گھروں نکلے صحت تندرست ہوئی تے حشاش بشاش ہوئے تے تھوڑی دیر بعد واپس پیا پلٹدا ہوئے، کوئی نقصان تھی وے، کوئی ایکسیڈنٹ تھی وے تے بعد ہمیشہ واسطے چار پائی تے بہ وینے، یا کوئی ایسی بیماری لگ وینے کہ بندہ ساری زندگی اٹھن جوگا بھی نہ رہے۔ اپنی صحت کو بیماری تو پہلے غنیمت سمجھتے، اپنی صحت والے دنوں دے اندر اللہ دی عبادت دا مزاج بڑھا۔ تیسرے نمبر تے سرکار فرمایا وغیرہ کا قبل فقری کا، اپنی مالداری کو غربت تو پہلے غنیمت سمجھ گئے۔ یہ مال ہمیشہ کو نہیں رہندا، کئی لوگوں کو رٹھے سے بادشاہ کو فقیر بندا بھی رٹھے سے تے فقیروں کو بادشاہ بندا بھی رٹھے سے۔ یہ مال و دولت دے معیار دے ہوتے جناب والا تو دنیا دے ہوتے اکڑ کے نہ ٹوجا کر کے میرے کو مال ڈھیرے، کوئی نہیں پتا کہ مال کیڑے ویلے اللہ تعالیٰ دی طرفوں کوئی حکم آوے تے پلک جھپکن دی دیر سب ختم ہو ونجے، وہ تو رب ہے نہ صحیح۔ اس واسطے حضور فرمایا وغیرہ کا قبل فقری کا، اپنے مال و دولت والے دیواروں کو غربت والے دیواروں تو پہلے غنیمت سمجھ گئے۔ وہ فراغ قبل شغل کا، اپنی فراغت کو مصروفیت تو پہلے غنیمت سمجھ گئے۔ اللہ تک وقت دیتے، اپنا وقت اللہ دی یادت گزار، اپنا وقت محبوب دی یادت گزار۔ تے آخری چیز تے گفتگو ختم، سرکار نے ارشاد فرمایا وحیات کا قبل موت کا، اپنی زندگی کو موت تو پہلے غنیمت سمجھ گئے۔ یہ چیزیں واپس کو نہیں ملنیاں۔ جوانی لگی ونجے بڑھاپا تحلیل آ ونجے بڑھاپا تو جوانی نہیں ملتی۔ اگر صحت لگی ونجے بیماری ایجا حملہ کرے تے لا علاج بیماری آ ونجے وقت صحت نہیں ملتی۔ اگر مال و دولت ہے چھکیج ونجے غریب بن ونجے تو پیچھے اپنے مال و دولت والے دیواروں کو یاد تک کرے سے، لیکن اون والے کیا کیتا حاوی جلے مال ہے تے ہن کیا کرنا کھڑے۔ فرمایا کہ اپنی مصروفیت دے دیواروں کو، اپنی فراغت دے دیواروں کو مصروفیت تو پہلے غنیمت سمجھ گئے۔ تے 5ویں نمبر تے سرکار نے ارشاد فرمایا وحیات کا قبل موت کا، اپنی زندگی کو موت تو پہلے غنیمت سمجھ گئے۔ موت والا فرشتہ جائے ویلے آمنے وہ یہ نہیں پوچھنا تیرے کتنے کام باقی ہیں، دنیا دے کتنے کام رہ دے پین، کوئی لین دین بھی کرنے یا کوئی نہ، بچے جوان ہوئے ان کے کوئی نہ، گھر بڑھے بھی یا کہنا، بچوں دی شادی بھی کرنی ہے کہ کوئی نہ، وہ کچھ نہیں پوچھنا۔ یہ جوان دی موت سارے واسطے پیغام ہے کہ سارے ہوتے بھی یہ لمحہ آمڑے، یہ لمحہ آمڑ تو پہلے اپنی آخرت دی فکر کر تے یہ انداز دی تیاری کر کہ موت والا فرشتہ جائے ویلے سارے نیڑے آوے، سارے لبوں تے مسکراہٹ ہوئے، مسکران دے ہوئے این جہان تو رخصت تھیوں نہ تا کئی لوگاں کو رٹھے سے آئے بھی روندے ہم تے ویدے ہی روندے پہ ہم۔ حضرت سلطان کو سرکار دے این جملے دوتے میں اختتام کیا کرے نا، آپ نے بڑا کمال جملہ ارشاد فرمایا کہ حسن دے کے تو روڑ لے ہوئی تینوں دتا کس دلاسا ہو عمر بندے دی ایویں گزری جیویں پانی وچ پتاسا
بھرت نہ سگ سے پاسا ہو صاحب تے تو لے کھا منگسی رتی گھٹ نہ ماسا ہو اللہ تعالیٰ اسا سارے دا خاتمہ ایمان تے فرماوے تے موت دے وقت ساکوں اس جہان تو رخصت دے وقت اللہ سارے لباں تے مسکراہٹ جاری فرماوے بس اس مرد کلندر کو لٹھا ہا جنہاں ساری زندگی نبی دی یاداں گزاری جے ملے آخری وقت آئے اس علامہ خاتم حسین رضوی صاحب دے لب بھی مسکران دے پے چہرے تے نور ہا تے زمانے کو پیغام ہا آؤ نبی دی عزت تے پہرا دیو ہاتھ جھنڈا چاونے وے تے سونے نبی دے دین دا چاو اس ملک دے اندر دین اسلام دی حکمرانی دی خاطر اپنا بھی کردار ادا کرو اللہ سا سارے کو حق دے راہ تے کھڑے ہومن دی توفیق عطا فرماوے حق دے راہ تے شہادت دی موت نصیب فرماوے تے سونے محبوب دے فرمان دے مطابق اللہ سا کو زندگی گزارن دی توفیق عطا فرماوے وما علینا الا